اعوذ باللہ من الشیطان الرجیم۔ سورہ آل عمران آیتہ 26 تو 30 پنجابی ترجمہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ دے ناں نال شروع کردی ہاں جڑا بڑا ہی مہربان تے بے حد و حساب رحم کرن والا ہے۔ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ آکھ دیو یا اللہ ملکاں دیا مالکا، تو جنوں چاہنا ہے بادشاہی دینا ہے تے جدے کولوں چاہنا ہے بادشاہی کھو لینا ہے، تے تو ہی جنوں چاہنا ہے عزت دیندا ہے تے جنوں چاہنا ہے ذلت دینا ہے۔ ساری بھلیائی تیرے ہاتھ وچ ہے، بے شک تو ہر شے تے پورا قادر ہے۔ تولج اللیل فی النہار وتولج النہار فی اللیل وتخرج الحی من المیت وتخرج المیت من الحی وترزق من تشاء بغیر حساب۔ تو رات نو دن وچ پروندا ہے تے تو دن نو رات وچ پرو دینا ہے، تے تو جیوندے نو مردے وچوں کڈدا ہے تے تو مردہ جیوندے وچوں کڈدا ہے، تے جنوں چاہنا ہے تو بغیر تنگیوں رزق دیندا ہے۔ لا يتخذ المؤمنون الکافرین اولیاء من دون المؤمنین ومن یفعل ذلک فلیس من اللہ فی شیء الا ان تتقوا منہم تقاۃ ویحذرکم اللہ نفسہ وإلی اللہ المصیر۔ نہ بناؤ ایمان والے مومناں دے علاوہ کافراں نوں سنگی، تے جڑا کرے گا پھر وہ اللہ دی طرفوں کسے گل وچ نہیں، پر اے پئی انہاں دی شرارت تو بچو کسے طرح دا بچنا، تے اللہ تانوں اپنے آپ تو ڈراندا ہے تے اللہ والی اخیری پرتنا ہے۔ قل ان تخفوا ما فی صدورکم او تبدوہ یعلمہ اللہ وَيَعْلَمُ مَا فِي السَّمَاوَاتِ وَمَا فِي الْأَرْضِ وَاللَّهُ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ۔ آکھ دیو جے تسی لکاؤ جو تہاڈیاں سینیاں وچ ہے یا انہوں ظاہر کرو، اللہ انہوں جاندا ہے، تے اللہ جاندا ہے جو کچھ آسماناں تے جو کچھ زمین وچ ہے، تے اللہ ہر چیز تے قادر ہے۔ یوم تجد کل نفس ما عملت من خیر محضرا وما عملت من سوء تود لو ان بینہا وبینہ امدا بعیدا ویحذرکم اللہ نفسہ واللہ رؤوف بالعباد۔ جس دیہاڑے ہر نفس جو بھی بھلائی دا عمل کیتا اپنے روبرو پاوے گا، نالے جو عمل کیتے بریائی وچوں او چاہے گا کاش واقعی اس بریائی دے وچکار تے او دے وچکار دور دا پینڈا ہوئے، تے اللہ تانوں اپنے آپ تو ڈراندا ہے تے اللہ اپنے بندیاں تے نرمی کرن والا ہے۔ صدق اللہ العظیم۔